ماشاءاللہ سٹیج سیکرٹری صاحب بھائی گجر صاحب بڑا سونا اور بڑے طریقے نال ہمیں سمجھا رہے تھے آج کی محفل کا عنوان اور موضوع اور کہ حضور علیہ الصلوۃ والسلام دی شان اور آج ساڈا مل کے بیٹھنے کا مقصد اور پھر تسی ڈھیلے ڈھیلے بولو بیدار نہ ہو تے اچھا نہیں ہوندا میں تھوڑا جہا تھانوں بیدار کرنے واسطے حاضر ہویا تھوڑی دیر واسطے میری حاضری ہے محبت نال مل کے ایک باری بار واضح بلند درود پاک پڑھو اللہم صلی علی محمد تساں احباب پنجابی میں بھی پنجابی تو اس حوالے نال پنجابی دا کلام منتخب کیتا ہے تھوڑے سامنے تھوڑے گوش گزار کرے گا اگر محبت ہوئے گی توجہ ہوئے گی انشاءاللہ ایک شعر انشاءاللہ دل تے اثر کرے گا بھائی مولانا ممتاز صاحب انہاں دی پرخلوص دعوت بھائی ملک رفاقت صاحب انہاں دی پرخلوص اور محبت والی دعوت انہاں دی نسبت نال آج میری حاضری ہے اللہ تعالیٰ میرا بیٹھنا تھوڑا سننا اپنے دربار دے اندر قبول منظور فرمائے ایک بار سارے مل کر کہہ دیو سبحان اللہ انج کوئی انصاف نہیں کر سکدا انج کوئی انصاف نہیں کر سکدا جویں رب کردا انصاف اودے وچ ایمان دی قطری نہیں جیڑا نہیں کردا اعتراف اودے وچ ایمان دی قطری نہیں دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا خدمتگار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا کیوں اللہ دا محبوب او بندہ بن جاوے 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 جیڑا بھی حبدار علی دے بچیاں دا جیڑا بھی حبدار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا اگر تھوڑا ایمان دا ہو رہا ہے میرا مل کے کہہ دو بن جا خدمتگار علی دے بچیاں دا بن جا خدمتگار علی دے بچیاں دا اور ویکھی ساری حلقت تیری وہ ویسی ویکھی ساری حلقت تیری وہ ویسی بنتے سے ہاں بنتے سے ایک بار علی دے بچیاں بنتے سے ایک بار علی دے بچیاں بن جا خدمتگار علی دے بچیاں بن جا خدمتگار علی